بسم اللہ، صدقے جاواں، اوہناں راہواں تے پھل سٹاں جتھوں میری مٹیار ٹردی آئی اے۔ جگ جاندا املی نوں مٹیارے، املی نے جس کڑی ول اکھ بھر کے تکیا، ایہہ سلپ پتہ کیوں ہویا؟ تینوں دیکھ کے سلپ ہویا۔ توں ایہہ سمجھ کے املی کولوں سلپ چوں کیچ چھٹ گیا، توں ایہہ سمجھ کے سلپ چوں چوکا ہو گیا۔ پر میری اک گل ذہن چ رکھیں، میرے ول تک نہیں۔ ایدھر کی دیکھن ڈئی ایں؟ ایدھر دیکھ، تاں بدمعاش ایدھر کھڑا۔ میرا رستہ کیوں روکیا؟ مینوں صرف اینا دس کہ ایدھروں کدھروں آ رہی ایں؟ میں سکول ٹیچر ہاں، میں بچیاں نوں پڑھا کے آ رہی ہاں۔ بچیاں نوں پڑھا کے آ رہی ایں تے ساڈے دل دا ورقہ کدوں پڑھنا توں؟ کیہڑے دل دا؟ آہ دل دا ورقہ ای دسنا، ہور بنیان دکھاؤن ڈیا تینوں؟ مینوں ایہدا نہیں پتہ، میں نہیں تینوں جاندی۔ توں مینوں جانن دی کوشش نہ کر، ایہہ چ چنگا ای آ، کیونکہ اسی تینوں جان گئے آں۔ تے میں جاننا وی نہیں چاہندی تینوں۔ مینوں گل تاں پوری کر لین دے، کیوں نہیں جاننا چاہندی؟ تینوں جاننا پینا، تینوں جاننا پینا۔ ساڈا تیرے تے دل آ گیا مٹیارے، تے اکھاں چ اکھاں پا کے دس، توں کیہدی کڑی ایں؟ ایہہ تاں مینوں پکا پتہ اے کہ توں ایسے پنڈ دی ایں۔ اکو سچ دس املی نوں، اوہ کیہدی کڑی ایں، دس تاں سہی۔ میرے پیو دا نام تاجا اے۔ اوہو۔ ایہدا مطلب آ کہ توں تاجے دی کڑی آ۔ ہاں، میں تاجے دی کڑی ہاں۔ تے کڈی سوہنی جوڑی لگے گی۔ کیہدی؟ اک پاسے تاجے دی کڑی تے اک پاسے فیجے دا منڈا۔ جگ جاندا جوڑی سوہنی لگنی اک مٹیارے۔ اج توں بعد اک گل ذہن چ رکھیں، توں صرف مینوں تکیں گی۔ کیوں؟ تے میرے ول دیکھیں گی۔ ہور کسے دا اپنے دماغ چ لیاندا تے میں ٹوٹے کر دیاں گا، ٹوٹے۔ سمجھدی نا، ٹوٹے چولاں توں بعد اوہ ٹوٹے کر دیاں گا۔ میرے ٹوٹے کیوں کرنے؟ کیونکہ تیرے تے دل آ گیا میرا۔ ایہدے چ میرا کی قصور اے؟ تیرا قصور اے کہ تیرے تے دل آ گیا اے۔ میں اس طرح دی کڑی نہیں۔ اوئے، 12 قتل پہلوں کیتے نیں، تے ایہہ نہ ہووے پورا پنڈ تیری خاطر وڈھنا پے جائے۔ جے یقین نہیں آؤندا، کڈھاں فیر پستول؟ میرا رستہ نہ روک۔ رستہ تیرا روکنا ای روکنا وا، کیونکہ املی دا دل آ گیا تیرے تے۔ پیار نال منیں گی کہ کڈھاں پستول؟ مینوں جان دے۔ جا۔ مینوں دیر ہون ڈئی اے۔ جا، بڑے شوق نال جا۔ پر اج املی نے تیرے ہتھاں دی چاہ پینی اے مٹیارے۔ اپنے پیو نوں وی دس دئیں کہ املی آ رہیا۔ کیک رس میں اپنے آپ نال لے کے آواں گا۔ تے ایداں دے خستہ کیک رس ہون گے کہ تہاڈا پورا ٹبر میرے پیار چ رچ جائے گا۔ شام توں پہلوں پہلوں چاہ بنا لئیں، املی آ رہیا ای۔ چاہ ہوں ہوں نہ کر۔ چاہ بنا ایہدے واسطے۔ اوئے، لگدا املی نوں بدمعاشی توں بعد ہن پیار وی ہوئے گا، تے پیار ایداں دا ہوئے گا، پورے جگ نوں پتہ لگ جائے گا کہ املی نوں پیار ہویا۔ سلام ابا۔ وعلیکم السلام پتر۔ مصیبت، جاہل جیہے لوک ٹکر جاندے نیں۔ پتہ نہیں کدوں ساڈی پنڈ چوں جان چھٹنی اے۔ کی گل اے پت؟ میں نہیں ابا جی کل توں پڑھان جانا۔ کل کی گل، سکول بند ہو گیا؟ بند نہیں ہویا۔ ہاں پتو، کی گل اوتھے؟ پنڈ وچ وکھرا ای کوئی بدمعاش آ گیا۔ نواں بدمعاش آ گیا؟ پت، پنڈ دے ساریاں نوں میں جاندا، کوئی ایسا بدمعاش نہیں ہیگا۔ کہندا کی تینوں؟ کہندا کی اے؟ کہندا میں تیرے نال پیار کرنا تے سنیہا بھیجیا مینوں، کہندا جی میرے واسطے چاہ بنا۔ بیمار او؟ مینوں نہیں پتہ ابا جی اوہ بیمار اے یا نہیں۔ نہیں، سٹ لگی سی اوہدے کتے، کہندا بئی چاہ گھٹ بھیجنی۔ اچھا ابا جی، تہانوں گلاں آن ڈئیاں نیں۔ نہیں پت، گل کڈی وڈی گل کر دتی اوہنے۔ میں نہیں جانا کل توں پڑھان۔ کل کیوں نہیں جانا پت؟ کتے گٹے نوں موچ آئی آ؟ پنڈ کیہدی ایڈی جرأت پے گئی جیہڑا تینوں اینی گل کہن لگا اے؟ پنڈ نوں ساریاں نوں میں جاندا، 40 سال ہو گئے ایتھے رہندیاں، ہیں؟ نہ تاں بدمعاش دا ناں کی ہیگا وا؟ ابا جی، اوہ میرا منگیتر نہیں، بدمعاش اے، میں نہیں اوہنوں جاندی، رستہ روک کے کھلو گیا میرا۔ ایہدے پیو دا ناں کدا یا کوئی بدمعاش دا ناں کچھ تے ہوئے گا۔ تے ابا جی، میں ایہدے کول ناں پچھن ڈئی سی؟ میں تے ایہدے کول جان چھڈا کے گھر آ گئی آں۔ پت، سکول توں ضرور جانا وا، تینوں میں چھڈن جانا وا۔ پریشان نہ ہو۔ سلام وڈیو۔ آہ کتے بلے کئی آ جاندے ہوندے آ۔ تے اوہ میں تینوں آپ چھڈن جاواں گا، میری دھی توں پریشان، میں ویکھاں گا کیہڑا اگے تینوں کوئی ناڈو خاں ملدا اے۔ اوہدیاں لتاں لاہ دیاں گا۔ او پیر تھلے لا پت، بہن دا تینوں طریقہ نہیں ہیگا، وڈیاں اگے کداں بہی دا وا؟ نہ بوہا کھڑکایا، نہ لینا نہ دینا۔ آ مینوں اوہ دسنا کنجر کون آ، اوہدیاں لتاں لاہنیاں میں۔ توں میرے نال جانا میری دھی۔ ایہی اے ابا جی اوہ کنجر۔ ایہہ؟ ایہی اے، ایہی بدمعاش بنیا پھردا۔ اوئے، او نمک حراما کنجرا، او توں راہ ڈکیا ایہدا؟ او بابا ٹک کے بول، کیوں مجبور کرن ڈیا میں کہ گھرے ٹھاہ ٹھاہ کڈھ دیواں میں؟ کڈھاں فیر پستول؟ ابا جی۔ او ایہہ کتا تے ساڈیاں پیلیاں چ واڈھیاں کردا رہیا اے۔ تے اپنی اوقات توں باہر ہو گیا ہن۔ مٹیارے۔ اوئے چپ۔ ہولی بول، میرے گھر چ بیٹھا ایں۔ اوئے مینوں مجبور نہ کرو کہ میں ایتھے پستول کڈھ لواں تے دوواں پیواں دھیاں نوں فیر مار دیواں ایتھے۔ پہلے نا پت توں پستول کڈھیں، میں تیرا پستول دے وچ۔ لے ہاں، ایہہ گل وا کہ گھر آیا بدمعاش وا، تہانوں ایہہ ای نہیں پتہ ہیگا۔ تینوں چاہ دا کہیا سی میں۔ او کنجرا، تینوں سمجھ نہیں لگدی کتیا، میرے اگے کداں گلاں کرن ڈیا؟ آہ ساڈا ایتھے نمک کھا کھا کے ایڈا ہو گیا، اج سانوں گلاں دسن ڈیا توں، ہیں؟ ایڈا کتے توں ہیرو رہندا نہیں۔ ابا جی، مینوں اوتھے بدمعاشی کر کے وکھان ڈیا سی۔ رستہ روکیا ایہنے میرا۔ کڈھاں فیر پستول؟ آہ توں اندر جا کے کڈھ آ، اوتھے پانی وی ہیگا، چل اٹھ۔ ابا جی، ایہہ ساڈے گھر آ کے وکھری بدمعاشی دکھان ڈیا۔ ایہنے رستہ روکیا میرا کنی دیر، اسے وجہ توں میں کہہ رہی سی کہ میں نہیں جانا۔ گل اوتھے؟ کھڑکا جھل لیں گی۔ کڈھاں فیر پستول، کڈھاں؟ کوئی رولا بن گیا ایتھے۔ مولیاں کھادیاں توں؟ بس بابا، زبان بند کر لے اپنی ہن۔ میں اودوں تہاڈے دوواں دی بک بک سنن ڈیا سی۔ او جیہڑا املی نوں جاندا سی۔ املی پت، میں تیرے کول آں، توں ایڈی دور اچی بولی جاندا۔ میں تینوں جیہڑی گل دسن ڈیا واں، سن لے، ایہہ نہ ہووے میں تیرا ہور منہ بسورا جیہا کر دیواں، اگے ای بہت برا وا۔ 12 قتل کیتے آ، 13واں تے 14واں تہاڈے دوواں دا پا کے ہو جانا۔ ایہنے کیتے آ۔ 12؟ ہاں۔ کنک میری وڈھدا رہیا؟ کڈھاں فیر ہنے کڈھاں ایتھے؟ ایتھے نہ کڈھیں، دھونا اوکھا ہو جانا۔ اکو ای وجنا وا ایتھے قسمت چ، قسمت کھلر جانی ساری۔ جیہڑا املی نوں توں جاندا سی، اوہ املی مر گیا مٹیارے۔ بڑی کر لئی تہاڈی تابعداری۔ ایہہ شاہیا بھلوان تے نہیں راتی ویکھیا؟ اوئے بابا! نہیں، کچھ نہیں۔ ابا جی۔ ہاں جی۔ بس کر۔ ابا جی، ایتھے ابا جی، میں تیرا ہنے روڑے کر دینا۔ او مر گیا جس املی نوں تسیں جاندے سی، بڑیاں وڈھ لئیاں تہاڈیاں کنکاں تے بڑے تسیں احسان کرتے ساڈے تے۔ ایتھے میں چاہ پین آیا سی تیرے ہتھاں دی، پر توں مینوں مجبور کر دتا ای کہ تیرے نال ہن کوئی ہور فیصلہ کیتا جاوے۔ تہانوں دوواں نوں نا یقین، آہ دیکھ، آہ بسکٹ لے کے آیا سی نال، چاہ پین ای آیا سی میں۔ میں کہیا پتہ نہیں پستول آ۔ اک گل کن کھول کے سن لے میری بابا۔ کیہڑی؟ ایہہ کڑی تیرے کول میری امانت اے، ایہہ میری منگ اے۔ دھیاں امانتاں ای ہوندیاں۔ ایہدی اکھ چ ہنجو نہیں آؤنا چاہیدا، گل ذہن چ رکھ لئیں۔ پیو دے ویہڑے چ دھیاں دے اکھاں چ اتھرو نہیں آؤندے۔ میرے ویہڑے چ وی نہیں آئے گا۔ میں تینوں ایہی دسن آیا کہ جے توں کتے ایہدا ویاہ کرن دی کوشش کیتی یا ایہدے لئی ور لبھیا، تے رب دی سونہہ، اوہنوں اوہدے گھر جا کے مار کے آواں گا۔ ور تے ناں تیرا لاواں گا، ایہہ گل ذہن چ رکھ لئیں توں۔ ور تے لبھنا ای اے جی تسیں تے۔ ور لبھ گیا وا، آہ باہر ای کھڑا وا، آہ باہر کھڑا وا، تیرا نلکا ٹھیک کرن نہیں آیا میں۔ ابا جی۔ گل سن لے مٹیارے۔ جی۔ سکول جائیں گی اونی دیر تک، جنی دیر تک تینوں آہ سیلری نہیں مل جاندی۔ آہ مہینے دی سیلری پوری ہو جائے، مڑ کے توں سکول نہیں جانا، صرف املی دے سامنے رہنا۔ سن لیا؟ سن لیا بابا توں وی؟ املی بیمار اے؟ ایہہ امانت اے میری۔ اچھا، ایہہ تے میری دھی اے، امانت کیوں میری دھی؟ نہیں، امانت، امانت۔ کڈھنا ای بھیڑا لگدا۔ نہ، نہ، بندہ اچھا نہیں لگدا۔ گل ساری تہاڈی سمجھ چ آ گئی آ۔ چاہ تاں بنواؤ ہن، تیرا جس کم دی خاطر میں آیا سی، اوہ کم تاں کرو۔ چاہ بھا جی، 2 وجے کوئی مجھ ددھ نہیں دیندی۔ بڑا دل کردا سی مٹیارے تیرے ہتھاں دی چاہ پین نوں۔ کوئی رولا نہیں، اسیں ہوٹل توں پی لاں گے۔ ڈب نہ لگا ہوندا 24 گھنٹے۔ جیہڑا وی گھر چ کوئی کم کرنا، دیکھ سوچ کے کریو، ایہہ ذہن چ رکھ لئیو۔ ایتھے ای پھرن ڈیا میں آلے دوالے۔ سن لے بابا، کیسا چکڑ ورگا منہ آ تیرا، ایہہ گل ذہن چ رکھیں۔ گاٹے لاہ دینے آ، لگا ڈب نہ۔ اچھا۔ آ جا پت، آ جا۔ توں چپ، بس چپ کیتا رہنا میری دھی اوتھے۔ اچھا۔ پر چنگا نہیں کیتا ابا جی اوہنے۔ اوئے توں چپ کر میرا پت۔ السلام علیکم جی چودھری صاحب۔ وعلیکم السلام۔ سلام چودھری صاحب۔ وعلیکم السلام۔ بہیے چودھری صاحب۔ بیٹھو۔ آ پت ادھر آ۔ کی حال آ؟ حال تے کچھ نہیں، ہن کی دسنا تہانوں اسیں۔ ہن دس چاچا تاج، کی رولا؟ ذرا کھل کے دس، پتہ لگے۔ گل تاں بڑی پریشان والی اے، لیکن اوہ تاں کمیاں دا منڈا، اوہ تاں انج کر ای نہیں سکدا۔ میں فیر بکواس کرن ڈیا؟ سوری، فیر میں جھوٹھ بولن ڈیا؟ نہیں، مینوں پتہ وی ایس عمرے توں جھوٹھ بولے گا، لعنت پئی بہت بری لگنی۔ اچھا۔ مطلب ایس عمرے توں جھوٹھ بولیں، بعد چ پھڑیا جاویں جھوٹھ، تیرا منہ ایس عمرے کالا کراں گے، نالے تھوڑی کالو لگنی تیرے منہ تے کتے۔ گل توں صحیح کہہ رہیا۔ مسئلہ چودھری میرے ول بنیا وا، اوہدے ول نہیں بنیا۔ ایہہ پسند ہن تینوں کردا اے کہ کڑی نوں کردا اے؟ چودھری صاحب، مینوں۔ میری دھی نوں کردا پسند۔ میں پڑھان جانی آں، میرا رستہ روک لیندا۔ اوہ جاندی اے وچاری پڑھن پڑھاؤن بچیاں نوں۔ توں فکر نہ کر۔ فکر نہ کر۔ اس پنڈ دے وچ کسے دی جرأت نہیں اے ساڈے توں بغیر ہل جاوے۔ ہاں۔ جے اوہدی طبیعت خراب ہوئی نا، تے مینوں طبیعت ٹھیک کرنی بہت چنگی طرح آندی اے۔ ہاں جی۔ اوہنوں ایتھوں پھڑ کے جدوں میں دو ماریاں نا، تے اوہنوں لگ سر جانا، اوہنوں پتہ لگ جاؤ میں کیہدے ہتھ آیا۔ اوہدی جرأت نہیں اے اگوں بول جائے۔ چودھری، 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 اوہنوں پھڑنا وا میں، تسیں۔ توں ایداں کر چاچا تاج، توں لے کے کڑی نوں توں گھر چل۔ اچھا۔ تے میں جدوں تینوں ٹیلی فون کراں گا نا، ہاں۔ اودوں توں ایتھے آ جائیں۔ ٹھیک اے بھا۔ ٹھیک آ، جا۔ لیکن اک گل میرا پت ذہن چ رکھیں۔ اوہ وی بدمعاش ایتھوں شروع ہویا، توں وی مینوں ایتھوں شروع ہویا پت۔ ایہہ گل میں ذہن چ رکھ لاں۔ ہاں، پر مینوں طریقے نال پت۔ پچھلیاں جیہڑیاں کیتیاں میں دوبارہ پچھیاں۔ پت کچھ نہیں، چل چل پت چلیے۔ چلائیو ابا جی۔ ساڈی ہن عزت تیرے ہتھ چ وا۔ میرے ہتھ چ کچھ نہیں، میرے ہتھ خالی اے۔ رب دے ہتھ چ عزت۔ ایدھر ہی جانا، پر اودھر کتا فیر مل پئے، اوہ فائدہ۔ املی دی ایڈی جرأت اے، اوہ ساڈا کاما ہو کے تے اوہنے پنڈ چ انھ چک لئی اے۔ ہن پنڈ دی کڑیاں دے راہ ڈکے گا۔ کر لینا گل۔ جنگل وے۔ اللہ خیر۔ چودھریاں دے فون وی ہن املی نوں آؤن لگ پئے۔ ہالے بدمعاشی چ میں قدم ای رکھیا وا۔ سن تاں سہی۔ ہاں جی چھوٹے چودھری صاحب۔ ہاں بئی املی، کتھے آ؟ کی ہویا؟ املی دیاں لوڑاں پے گئیاں تہانوں؟ ایتھے آ نا ذرا میرے کول۔ چودھری، صرف توں فون بند کرنا وا تے میں ظلم وانگوں تیرے کول آں۔ آ جا، ڈیکدا تینوں۔ چل املی خاں، ڈریں نہ۔ جے توں اج چودھریاں نوں نتھ پاتی تے پورے پنڈ چ تیرا ناں کی، پورے جگ چ ہو جانا کہ چودھریاں نوں نپ دتا املی نے۔ ڈرن والی کیہڑی گل آ؟ چل جا کے گل کر اوہناں۔ خیر سی چودھری، جیہڑا املی نوں سکھر دپہرے بلا لیا ای؟ سلام نہیں کیتا توں مینوں۔ تینوں میں لطیفے سناؤنے؟ چودھری جا، تینوں تیری ماں دے صدقے نال معاف کر دتا ای۔ سمجھ لے کہ تیرے چھوٹے چھوٹے بچے آ، اوہناں نوں میں یتیم او میرا تاں ویاہ ای نہیں ہویا ہلے اوئے۔ اوئے۔ میں پہلوں کہیا نہیں کہ سمجھ لے؟ سمجھن چ کی حرج وا؟ نالے بدمعاشاں نوں ایتھوں پھڑی دا، کوئی حیا نوں ہتھ مار۔ او توں ساڈا کاما ہو کے ساڈے برابر بہنا شروع کرتا اے؟ اوئے املی نے برابراں چ نہیں، اچا ہو کے بہنا شروع کر دتا ای۔ بانہہ تھلے کر، بو بہت آؤندی، بانہہ تھلے کر۔ سالیا تھلوں بنین پایا کر۔ آ پورے پنڈ انھا واں، نظر نہیں آؤن ڈئی؟ تے بانہہ اینی پسینے نال بھری تیری۔ کم دس کہ مینوں کیوں سدیا ایتھے؟ مینوں توں ایہہ دس کہ توں ہن پنڈ دیاں کڑیاں نوں آؤندے جاندے راہ ڈکیں گا؟ اوہ تاجے دی کڑی دا راہ توں ڈکیا، اوہ سکول ٹیچر آ، ایڈا سوہنا کم کردی، بچیاں نوں پڑھاؤندی۔ اوہ توں اوہنوں کی کہیا، میں بدمعاش آں تے میں تیرے نال ویاہ کراؤنا تے توں میرے توں علاوہ کسے ول ویکھنا نہیں۔ تے بدمعاشاں دے سینے چ دل نہیں ہوندا؟ ہولی، ہولی، ہولی بولنا مینوں، ہولی، ہولی بولنا مینوں۔ او چودھری، مینوں مجبور نہ ہولی، ہولی، ہور ہولی۔ تھلے کر سر۔ چودھری، تیری زبان باہر آ گئی جتی دی۔ ہولی، ہولی بولنا۔ مینوں لگدا کہ تینوں ہن ڈب چوں دکھاؤنا ای پینا کچھ نہ کچھ۔ او کوئی کتا تے نہیں کھا لیا توں پنڈ چ مریا چک کے؟ ایہہ میرے نال کیہڑی ٹون چ گل کرن ڈیا؟ کڈھیے فیر ایتھے ای، ایتھے نظام دکھا دئیے، ایتھے تیرے پسینہ لیا دئیے متھے تے۔ کڈھاں فیر؟ پواواں رولا؟ تینوں کڈھن نوں دیر لگنی آ۔ ایہہ آ میں کڈھ لیا۔ ہاں۔ آہ کی بدتمیزی اے؟ ہاں۔ آہ کی بدتمیزی اے؟ نہیں، ہن توں مینوں دسیں گا بئی ڈب نہ لگا؟ میرے تے لگا ای نہیں، میں تاں رکھ دتا۔ اک ایہہ آ چلدی وی آ، ایہہ آ ویکھیں۔ ایہہ لے، ایہہ لے۔ ایہہ تے چلدی، سچی چلدی ایہہ۔ اینوں، اینوں، اینوں آ، اینوں آ۔ کن پھڑ، کن پھڑ، بھین۔ کن پھڑ۔ آ لے پھڑ لئے نیں۔ اے پھڑنے، ککڑ بننا اے۔ او ککڑ کھادے نیں سارے۔ ککڑ۔ آہ دیکھ، آہ دیکھ، آہ دیکھ، دیکھ لے پہلاں، پہلاں دیکھ لئیں فیر، پہلاں دیکھ لے۔ سوری، پہلاں دیکھ لے، پہلاں دیکھ لے، آہ دیکھ لے۔ کناں نوں ہتھ لا۔ آہ دیکھ لے، آہ دیکھ لے، آہ دیکھ لے۔ ہاں۔ آہ دیکھ لے۔ ہن چھیڑیں گا اوہنوں؟ کیہنوں؟ ٹھڈے۔ او جگ جاندا مینوں اوہدے نال۔ تیری۔ او یار۔ اوئے ہوئے۔ ہاں جی چور صاحب۔ اچھا جی، میں آ رہیا، آ رہیا، آ رہیا، چور صاحب آ رہیا۔ او کڑیے، او پت۔ ہائے۔ ہاں۔ ہاں۔ چودھری، او چودھری۔ ہاں۔ آہ ہائے ہائے تاں میں کرنی آ، توں کاہتوں کری جاندا؟ کٹ کے تھک گیا؟ مزہ ای بڑا آؤن ڈیا یار۔ چودھری، مزہ کاہدا؟ مینوں پتہ ہوندا نا کہ توں کٹ کھا کے اینا سوہنا گھٹدا، میں تینوں پچھلے 20 سالاں توں کٹنا شروع کر دینا سی۔ میں حیران آں کہ کیہڑے تیرے اصول آ، اک ہتھ نال بانہہ توڑ دیندا وا، دوجے نوں کہندا گھٹ۔ آہ مونہہ ویکھ لے ایہدا کدھر آ۔ ایہنوں پراں کر لے۔ دکھاواں، چیک کراواں؟ چودھری، اک اکھ نال صحیح نظر نہیں آؤندا۔ فیر کڈھاں دو؟ نہ، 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 چودھری، ڈر لگدا، کھڑاکے توں ڈر لگدا، چودھری۔ نہیں، توں تاں 12 قتل کیتے، تینوں چودھری، کیہنے کیتے 12 قتل؟ توں کہندا سی، مینوں سناؤندا سی، میں 12 قتل کیتے۔ او چودھری، جوئے دے کیس چ اندر ہویا سی چودھری۔ اوئے، اوتھے نال دا قیدی گل سناؤن ڈیا سی، اوہی گل چیتے کر کے لوکاں نوں میں سناؤنی شروع کر دتی۔ ہن یاد اے نا سبق کہ جدوں اوہ پیو دھی آؤن تے کی کرنا اے، یاد اے نا سب؟ چودھری، بہت ماٹھی کراؤن ڈیا۔ آ جا پت، آ جا۔ آہ آؤندے ای ٹرے۔ چودھری، مینوں شرم آؤنی، میں جو کڑی ول دیکھاں۔ کوئی گل نہیں، بھیناں ایداں ای، بھیناں نوں سر تے پیار دیندے، شرم نہیں ہونی چاہیدی۔ وعلیکم السلام، بہہ جا۔ سلام چودھری۔ چاچا، وعلیکم السلام، بہہ جا، بہہ جا کڑیے، بہہ جا۔ میں کیتی اوس بدمعاش نال گل۔ تسیں بھاجی اوہنوں چور صاحب اک واری ایتھے منگاؤ نا ڈیرے تے، اوہنوں جتیاں پھیرو تہاڈے سامنے۔ بلایا اوہنوں ڈیرے تے۔ جتیاں پھیرو۔ ابا جی، اوہ آ رہیا ہونا۔ اچھا۔ آ بیٹھا۔ ایہہ کون؟ آ اوہ، ایں نوں مونہہ کر۔ میں نہیں بولدا ایہناں نال۔ کیوں؟ آہ بڑی بے وفا کڑی۔ اوہنے تیرے نال کی کیتا؟ میں تیرے نال کی بے وفائی کیتی؟ توں مینوں اوتھے ای ناں کرا دینی، توں مینوں آہ ڈیمج جیہا کر سٹیا۔ توں مروایا مینوں۔ کچھ نہیں، میں تاں صرف ایہنوں سمجھایا کہ جے پیار کرنا تے رج کے کر، جے نہیں کرنا تے فیر اگلی نوں ناں کر دے۔ کہندا جی مینوں پیار کرنا سکھا دیو۔ فیر میں ایہنوں دسیا بھئی پہلے پیار ایتھوں شروع کیتا میں ایہدے۔ فیر میں ایتھے پیار شروع کیتا، اکھ تے آ کے میں بے وفائی کر دتی۔ بے وفائی تاں ایہنے کیتی جھوٹی نے۔ ایہہ کہندا میں تے 12 قتل کیتے آ۔ دس اوئے، 12 قتلاں دا دس۔ ڈکیتیاں کیتیاں، کہندا سارے محلے دے منڈیاں کولوں میں ہر شے لٹی آ۔ او بابا جی، نہیں کیتی۔ تسیں کاہتوں بابا جی، تہاڈا تاں مونہہ ای نہیں ہیگا پریشانی لین والا، تسیں کاہتوں لین ڈئے آ؟ لے لینی آ پریشانی، میری جوان دھی آ، اوہ بچیاں نوں پڑھاؤندی، کوئی نیکی دا کم کرن ڈئی آ۔ بھولیے، بھولیے، پھفے کٹنیے، کنا گول مونہہ آ تیرا، اندروں اندری بندے مرواؤنی اے۔ ہن توں ایہدے نال ویاہ کراؤنا؟ کیہنا؟ ایہدے نال؟ نہ۔ کیوں؟ ایہدے نال ویاہ نہیں کراؤنا۔ ہاں۔ ایہدا ویاہ ہن ہتھیں کرنا۔ ٹھیک اے۔ میرا پت بن کے۔ نہیں، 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 توں تاں ایہنوں کہندا سی بھئی کسے ول اکھ بھر کے نہیں ویکھنا۔ آہو، تے ایس لئی کہندا سی نا کہ کسے ول اکھ بھر کے نہ دیکھیں، عزت آبرو نال اپنے گھر جائیں، اپنے پیو دی پگ نہ رولیں، شکل تاں رلی آ اوہدی، پگ نہ رولیں۔ ایس لئی میں اوہنوں سمجھاؤندا۔ تیرے سامنے میری شکل نوں گلاں کرن ڈیا وا۔ آ میں ایہنوں ماریا نہیں گا۔ اوئے میں تینوں ماریا؟ نہیں، نہیں۔ ماریا تینوں میں؟ کدوں نہیں ماریا۔ نہیں، چودھری نے نہیں ماریا۔ ہسن کیوں ڈیا وا؟ ابا جی، رو رہے نیں۔ خوشی ضمیر جاگیا نا۔ چودھری صاحب، ایہناں دی اکھ نوں ٹیک لائی اے۔ ہیں؟ اوہ ابا جی دیکھو۔ اوہ تاں سٹ لگی۔ ایہدے بازو نوں کی ہویا وا؟ آہ بازو تے کی ہویا تیرے؟ بولنگ کراؤن گیا سی، شیبے نے ماریا۔ بولنگ کراؤن گیا نا، ہاں۔ تے اوہ گیند بھاری سی، ایں کرن لگا، گٹ نکل گیا۔ اوہ گٹ سدھا کرن لگا، بانہہ نکل گئی۔ ہاں۔ واہ۔ ایہدے سر نوں؟ سر تے کی ہویا بھئی تیرے، دسیں نا ذرا۔ بغیر ہیلمٹ توں موٹر سائیکل چلاؤنا تے آہ ای حال ہونا۔ ہاں۔ بغیر ہیلمٹ توں موٹر سائیکل چلا رہیا سی نا، پولیس والے نے روکیا، رکیا نہیں، اوہنے پچھوں چھڈواں بوٹ ماریا، بوٹ وجا سر چ، سر۔ ویسے وی چودھری صاحب، ایہناں دے نا ہسدے ہسدے وی کئی دفعہ دیکھیا پچھے نوں ڈگ جاندے سی، پتہ نہیں کی وجہ۔ توں نہ ہن گل کر، توں مینوں ہور نگاہ نال لگدا۔ ایہہ جدوں کڑی لنگھے توں کی کرنا اے نا اگانہہ توں؟ پیار دے کے گھر چھڈ کے آؤنا۔ نہیں، پیار کیہڑا پیار دے کے؟ بھراواں والا۔ بھراواں۔ ہاں جی، ہاں جی۔ آ بھرا وا تیرا ہن۔ ویرا، ویرا۔ ایہدا حیا کرنا، ایہدا سر اپنا ننگا نہیں ہون دینا ایہدے سامنے۔ بھاجی، بھاجی، بھاجی آں ہن میں تیرا، ہن میں تیرا بھاجی۔ ایہناں نوں کی ڈراؤنا سی بھئی کڈھاں ڈب نالوں، ڈب نالوں کی کڈھنا سی؟ کچھ وی نہیں سی یار۔ کہندا ددھ لیاؤ، میری چاہ بناؤ۔ کچھ وی نئیں چودھری، ڈب نا ایتھے زخم ہیگا، ایویں ڈائیلاگ بنایا سی۔ اوتھے جیل چ بندے نے کہیا سی، اوہنے کہیا ایہی کہی جی، آپے ڈری جان گے۔ دُر پھٹے مونہہ، میں کہیا پتا نئیں توں سچی مچی پستل لایا۔ ابا جی، بچے آ گئے نیں ٹیوشن والے، میں گھر جانا۔ چل، بھین نوں گھر چھڈ کے آ۔ چل اوئے۔ بابا توں بہہ، میں آپ چھڈ کے آنا۔ میں چل بھین۔ آیا ویرا۔ تینوں کتے گھر تک پہنچاواں نشے۔ بھلا چھڈ آؤں۔ کچھ نئیں، ایہہ اوہ بس نا تھوڑا جیہی طبیعت خراب ہوئی سی، بھوتر گیا سی نا۔ املی آ، کھلر نہ جاوے رستے چ جا کے۔ جا فیر مگر چل جا۔